میں قسم خدا دی کر کے نا اے حضرت صاحب دا گندا ٹبر نہ ہوندا تے اج انقلاب ہونا. مینو حضرت صاحب ایک گل کی سی میرے اندر جی میں میخاں ٹھک جاندیاں نا انج میخاں ٹھک گئیاں. مینو فرمان لگے چشتی صاحبہ غیرت مندوں نو نہیں آکھدے جیڑا اپنی عزت دی فکر رکھے, غیرت مندوں نو آکھدے جیڑا دوسریاں دی عزت دی فکر رکھے. بلیکی جڑے مجاہدین لوگ نے اور حضرت صاحب قبلہ دا نظام جڑا سی وہ فرسودہ نظام سی خانقاہی. میرے حضرت صاحب دعا منگتے سن آپ کی جو روش اور طریقہ کار میں دیکھے آپ لڑتے نہیں سن. آپ ہمیشہ صبر دا جوان پہاڑ سی فرماندے سن میں دعا کروا سانو نہ دعا نال بدلیا تانوں بھی دعا نال بدلیا. نسل واسطے دعا منگتے رہے بڑی دعا منگی انہاں واسطے ایویں نہیں سنی جویں حضرت نوح علیہ السلام دی نہیں سنی. نوح علیہ السلام جو صاف آ کے اللہ سونے میرے نال وعدہ سی تیری نسل بچاواں گا یہ تے میری نسل. انہیں چٹا جواب چلتا اس آخیا لیس من اہلک جاندیاں گلاں کر یہو جیاں گلاں میرے نال ہن نہ کریں. انہاں صاف چاہ کے اللہ میں پناہ منگی ہن نہیں کراں گا تیرے. نے کہ تیرا نہیں انہو عمل غیر صالح یہ کرتوت ہی بڑے پیڑے نے وہی کرتوت اس تو ہی ود وہ کافر سی لیکن بد فیلی کرن کران دا کام نہیں سی کردا. یہ دلہ ماہر اس کام میں بد فیلی کران تے بد فیلی کرن. میرے خیال دے تواڈے لاہور وچ اے نال دا استاد کوئی نہیں ہوتا. یہ دھی چوت کوئی ایسی عجیب جن سے میں ہکا بکا و کنجرا آخر اس بچے نے دلیا خدا دی مخلوق نے وہ دلیا ویکھدے مسلمان بندے اولاد ویکھدے رحم ہوتا ہے کسی دی اولاد نو اپنی اولاد سمجھا. مینو حضرت صاحب ایک گل کی سی میرے اندر جی میں میخاں ٹھک جاندیاں نا انج میخاں ٹھک گئیاں. مینو فرمان لگے چشتی صاحبہ غیرت مندوں نو نہیں آکھدے جیڑا اپنی عزت دی فکر رکھے, غیرت مندوں نو آکھدے جیڑا دوسریاں دی عزت دی فکر رکھے. قسم و ذات دی کر کے کہنا اے گل جدوں آپ نے فرمائی اس تو بعد پتہ نہیں مینوں کی ہویا اندروں جی میں اپنی دھی بہن واسطے تڑپدا سا ایویں لوکاں دے واسطے تڑپدا. بھاویں جیلاں آئیاں تے بھاویں جو آیا ہے جا کنجرا تیرے اوتے ایک گل ہی اثر نہیں کی. آ کوڈوا پلیتا تیرے تے ایک گل بھی اثر نہیں کی. اے بکواس فرسودہ نظام سنو آ دلیا کوڈوا تینو جنیاں میں گالاں کڈانا وہ گالاں دی توہین تیرے ٹبر دی کوئی توہین نہیں. ہاں جی وہ گالاں دی توہین. دوستو مینوں 40 سال ہون لگے میں مدارس دا خانقاواں دا سیاست دا ملک دا ہر نظام ویکھی بیٹھا. سختی نرمی گرمی سردی ہر ویکھی بیٹھا. میں کائنات دے اندر انبیاء علیہم الصلوۃ والتسلیم دی تبلیغ نبیاں دی تبلیغ دا طریقہ میں کائنات کے کسی حصے چ نہیں ویکھیا کسی بندے کو نہیں ویکھیا. میں صرف بڑے حضرت صاحب تے چھوٹے حضرت صاحب کو ویکھیا. کیوں دلیل کی یہ حضرت صاحب بڑے چھوٹے فرماندے سن. چھوٹے حضرت صاحب ہن فرماندے نے منبر تے بیٹھ کے اپنے حلقے دے وچ بیٹھ دین دی
تبلیغ کرنی سوکھی ہوتی ہے، لیکن یہ طریقہ نبیاں دا نہیں۔ نبیاں دا طریقہ دین مخالفہ، دین دے دشمن، ہر کھلی تو کھلی، آزاد تو آزاد محفل وچ بیٹھ کے دین بیان کرنا، پھر اپنی عزت تے ذلت دا کوئی خیال نہ رکھنا، یہ طریقہ فرمایا نبیاں دا۔ واقعی دوستو، ملا ممبر تے بیٹھا ہوئے تبلیغ کرے تو 10 روپے آندے نے، 20 آندے نے، 100 آندا ہے، ہاتھ چومن والا آندا ہے، نعرہ مارن والا آندا ہے۔ جے کوئی کوڑ دل وچ بیٹھا لے کے بیٹھا ہوئے، ناراض ہوئے تے باہر جا کے کڈدا ہے۔ سامنے ہزار جھاکے ہوندے نے، بولن تو گھبراؤندے نے، لیکن جے محفل ہووے عاماں دی، مخالفاں دی، دشمناں دی، سجناں دی، رلی ملی ہر تھان دی، جتھے کوئی لحاظ نہ ہوئے، کوئی اپنا نہ شمار اتھے ہوئے، توجہ ذرا، اتھے بیٹھ کے تبلیغ کرنی، یہ نبیاں دا طریقہ ہے۔ میں قسم ذات دی کر کے آنا، اللہ دے محبوب بازاراں وچ کھلوندے سن، کدی طائف وچ گئے پتھر وج گئے، کدی وقال دے بازار وچ گئے، کدی کتھے، نبی پاک نال جو کچھ ہوتا رہا، حضور ہر تھان تے جا جا کے تبلیغ کرتے رہے، جلسے سجا کے تبلیغ کرنا ملا دا کام میں، بنے بنائے، توجہ، بنے بنائے دشمناں دے کافراں دی محفلاں وچ جا کے پھر کھلو کے دین دا پیغام پہنچانا، یہ اللہ دے رسولاں تے نبیاں دا کام ہے۔ سنو حضرت صاحب نو میں ویکھیا بیڑیاں وچ آپ نے تبلیغ کرنی، آپ نے مینو اپنا رفیق بنا کے رکھیا ہوندا سی، جس وقت نگاہ کرم کیتی، بیڑیاں وچ تبلیغ کرنی، بساں وچ تبلیغ کرنی، تھانیاں وچ تبلیغ کرنی، کچہریاں وچ تبلیغ کرنی، میلیاں تے تبلیغ کرنی، بازاراں وچ تبلیغ کرنی، وہابیاں وچ تبلیغ کرنی، شیعیاں وچ تبلیغ کرنی، مرزائیاں وچ تبلیغ کرنی، سکولاں وچ وڑ کے جان کے جا کے تبلیغ کرنی۔ آپ مسیتاں دے مبلغ نہیں سن، مسیحاں دے مبلغ آسان نے۔ حضرت صاحب قبلہ نے علی پور شریف جے کسے مسجد والے لے گئے نے تو انہاں آخیا جی بابا جی سانو جمعہ پڑھا دیا کرو، تے آپ نے ایک جمعہ پڑھایا، تو میرے خیال دے بہتے تو بہتا دوسرا ہویا ہونا، دوسرے تے ختم۔ میں اکھاں ویکھیاں گلاں کر کرنا، نبیاں والا طریقہ تبلیغ دا انہاں زندہ فرمایا۔ اللہ اکبر۔ دنیا دے فرعوناں، طاغوتاں، حکومتاں، اصلے غیر اصلے دیاں جماعتاں، ہر بلا نو حضرت صاحب نے تن تنہا، کدی خلیفہ نہیں رکھا، کوئی مائی دلال نہیں کہہ سکتا میں حضرت صاحب دا خلیفہ رہا۔ مینو خود آپ نے فرمایا میرے نال کوئی بندہ چشتی صاحب رہ نہیں سکتا، اگر کوئی رہے گا تو پاگل ہو جائے گا۔
کیوں ہر وقت جس بندے نے اللہ رسول دی غیرت تے تلی تے جان رکھی ہوئے او دے نال ساڈے ورگا کتھوں رہ سکدا ہے بدھو؟ او تے عشق دی منزل ہے جڑی پچائی پھردی. سمجھ نہیں لگی؟ تھانیاں نو اچھا پھر اساں ویکھیا حضرت صاحب قبلہ کوئی حکومت ایسی نہیں بنی جس حکومت دے 10-20 دن مہینہ 2 مہینے 6 مہینے گزرن تو بعد حضرت صاحب نے انہوں دے خلاف بولن دا کام شروع نہ کیتا. کوئی حکومت میں نہیں. پھر بولن دا انداز انہوں دا ایڈا شدید سخت تمہیں پتہ ہے بڑا کچھ چھوڑ کے بیٹھے. گنجے لیگ نو کیڑی لیگ آخر سن تمہیں پتہ ہی. میں قسم اس ذات دی کر کے کہنا ایڈا جرت والا ایڈا خدا دے بھروسے نبیاں دا ایڈا پکا جانشین بندہ میں نہیں. اللہ اکبر. اور کوئی اس شخصیت دے مقابلے میں کسی باندر نو کھڑا کر دینا اساں تھوکنا بھی نہیں. لیکن حضرت صاحب دی نسل ہون دا دعوی کرنے والے کنجر وہ آخر کہ وہ بزرگ دا نظام فرسودہ سی رسم شبیری بلیکیاں دے کول اتنے میں آن کے دیکھا بس اتوں نکل آئے خانقاہی پرانے نظام تو. اگر کوئی ہور بندہ ہے بکواس کرتا میں تھوکنا بھی دوبارہ نہیں سی کرنا. لیکن گھر دا کنجر بکواس کرے دسو. اچھا دلہ ایڈا کہ ادھروں کہہ رہا خلیفہ میں چشتی تے چاچا یہ دونوں حسد رکھتے ہیں. وہ دلیا ادھروں تو کہنا دماغوں پاگل ہے. ادھروں کہنا نظام فرسودہ تے خانقاہی تے پرانا ہے تے دلیا پھر خلافت دا دعوی ادھر نہ کر اسے لنگڑے نہ کر. کند ہم جنس با ہم جنس پرواز کبوتر با کبوتر باز با باز کتاباں میں پڑھیا. شیخ ابو حاتم رازی رضی اللہ تعالی عنہ نو کسے پوچھا حضور اج تکیا ہے کبوتر تے کان کٹھے جا رہے سن سن دیتے ہی آئے ہیں جنس جنس نہ لٹ بھی کبوتر دے کان کٹھے اڑدا ویکھیا. آپ نے فرمایا غور نال تکیا جی کوئی نہ کوئی وچ مناسبت ہونی. وہ جدو غور نال تکیا تے دوویں لنگڑے سن. کتابی گل نہیں مان والے میں نہیں پیاس بن. شیخ ابو حاتم رازی رضی اللہ تعالی عنہ انہیں آخیا غور نال تکیا جی کوئی نہ کوئی مناسبت ہونی. ویکھیا کہ دونوں ہی لنگڑے سن.
ادھر ویکھ دوستو انہیں آخیا نکل کر خانقاہوں سے ادا کر رسم شبیری نوٹاں دے وچ شیر پڑھیندا میں ویکھیا ادھر ساڈے والی اشارہ کر کے تے گولیاں دے وچ پڑھیندا ایتھے ویکھیا دوستو میں ایک مثال دے کے جناب نو مسئلہ سمجھانا چاہنا اس وچ کوئی شک نہیں گولیاں چلیاں ہاں جی اور اساں یہ گولیاں پاکستان اج دیاں چل دیاں نہیں ویکھیاں اسی بہت پرانیاں ویکھیاں تاریخ ختم نبوت دے دور وچ بڑیاں بڑیاں گولیاں چلیاں جی لیکن سنو ایک جماعت سی خسریاں دی کادی جماعت خسریاں ہن تانوں پتہ ہے خسریاں دا کی منشور ہوندا ہے خسریاں دا منشور کون نہیں جانتا ایک بار پنڈ دے چودھری دے نال خسریاں دی لڑائی ہو گئی گریبان کھول کھول کے آؤ ہاں جی چودھری نو آخر ایتھے مار گل میری سمجھنا وہ کدی انج ہوندا ہے خسریاں دی چودھریاں نال لڑائی ہو جاندی لیکن جے کنجر جیت جان تے تاوی تھلے جے ہار جان تے تاوی تھلے تو مڑ آکھنا پیندا خسریا کنجرا تیری جیت تے بھی لعنت تے تیری ہار تے بھی توجہ ذرا اندر کوئی شک نہیں بندے مر میں گل کرنا پیچھوں تو پھر اس سال لوٹاں گا خارجی ہوئے سن خارجی صحابہ دے دور میں کوڈو ورگے خنزیر نو بوتے دے چتر مارنا جانا کہ جی شیر گولیاں پڑھیندا سی پہلی بار میں کہ کنجرا یہ تو سپاہی صاحب بھی کیتا سپاہ والے بندے بھی مرے نے شیعہ دے بندے بھی مرے نے مرجائیاں دے بندے بھی مرے نے پیپیاں دے مرد پکلیاں دے مرے نے کیڑے کیڑے نے او دلیا ایسا پتہ نہیں کنی ایک دنیا مردی ویکھیے مثال پچھوں دے رہا خارجی لوگ مولا علی دے
مقابلے وچ ہاتھ وچ قرآن اٹھا کے تلواراں دے وچ مر رہے نے، دلیا تیرے ورگا سور آکھے گا کہ یار ادھر ادھر تلواراں چکڑیاں تے ویکھیا قرآن مسجد وچ پڑھیندا ویکھیا، لیکن تلواراں دے وچ کھلو کے قرآن چک کے پھر تلوار دے تھلے آنا یہ صرف خارجیاں نے ویکھیا، لہذا امام ہیں تے او کتیا کنجرا نہ قرآن چکن تے نہ شیر پڑھن ویکھنا، سب تو پہلی شے وے عقیدہ ویکھنا، یہ عقیدہ نر تے مرداں تے مسلماناں والا ہے، او دلیا بھاویں شیر نہ بھی پڑھے اپنی موت منجی تے مر جاوے لیکن ہمیشہ حق دے قائم رہن کا جذبہ رکھ دے، یہ منجی تے مرن والا شہیداں دا سردار ہے۔ دلیا عقیدہ ویکھنا، منشور ویکھنا، مقصود ویکھنا، کادے سے جان جا رہی ہے یہ ویکھنا، جان کسے پاسے نہ جاوے یہ ویکھنا، جان دین دا جذبہ کی رکھدا ہے۔ او دلیا پتہ نہیں اساں ڈاکو ویکھے نے پولیس دے سینہ تان کے کھلو کے گولیاں کھاندے نے، پرواہ نہیں کرتے تیرے نال دے ایسا کئی ویکھے، یعنی لوکاں دی جیب کٹن دے اندر، ورنہ گولی کھانے چ ماں دی سری نے گولی کھانی ہے، ٹوئی بندوق بڑی پئی گولی کھانی، یہ تو جنہ جنہ نال جائے گا انہوں نے سواد بتائے گا۔ میرے دوستو قرآن چک تلواراں دے وچ آ رہے ہیں، آکھو گے شہید اور جنہ لانتیاں نو مولا علی دی تلوار مار رہی ہے، صحابہ دی تلوار مار رہی ہے، چکی قرآن کھڑے اور محض قرآن ہتھاں وچ ویکھ کے میدان آکھو گے وہ شہید نے، آکھو گے عاشق نے، آکھو گے مجاہد نے، نبی پاک تو انہاں تے لعنت پائی ہوئے ہوئے ہوئے۔ حضور نے فرمایا اگر میں اس لیے ہوتا تو میں انہوں نے اج مارنا سی جی قوم عاد تے سمود نو ماریا گیا۔ ایڈا جلال حضور نو انہاں کمینیاں تے آیا، اور حضور نے دسیا انہاں دا آخری ٹولا دجال نال ہوگا۔ میری گل سمجھنا، توجہ تے بلیکیاں دا منشور کی جی آخو ووٹ تو اس نبی تے پہلی بار وہی نہیں اتری، یہ تے بڑی پرانی وہی ہے، یہ تے اتری انگریزاں تے، پھر کدوں دے اسلام دے نام تے ووٹ الیکشن ہوندے رہے نے ایویں تے پھر سرکار لنگڑے نے کیڑا دین نواں لیاندا،
جڑا منشور مجاہدانہ پیش کیتا وہ تے فوج الیکشن کراؤندی ہے، پولیس الیکشن کراؤندی ہے، سارے الیکشن کراؤندے نے، لڑدے لگے آؤندے نے، بھابی بھی، دیوبندی بھی، شیعہ بھی، گنجے بھی، پی پی بھی، شیطان خان والے سارے دے سارے الیکشن تے سارے کردے نے۔ کام وہی الیکشن جمہوریت والا گل سمجھنا ذرا، منشور وہی یہودیت والا، طریقہ سارا یہودیت والا، کوئی انہاں نواں تے متعارف نہیں کرایا کہ کرایا تے جڑے کفر دے مڈ نے اصل مضبوط کرنے والے انہاں نو ہمیشہ زندہ باد دے نعرے مار دے، تے کسے طاغوت کے مقابلے اٹھے نے، پھر اگوں جیڑی فتح ہے وہ جڑا میں آکھیا ہے کہ خسرے کڑی ہوئے جے جیت جان تے تاویں تھلے تے جے ہار جان تے تاویں تھلے۔ کیا اس سادے نے نہیں آکھیا، صاف ریکارڈنگ نہیں چڑھی پھر دی، بندے ہم نے مروا دیے، سب کچھ کروایا، لیکن سیدھی سادی بات ہے ہمارا کوئی مطالبہ پورا نہیں ہوا۔ یہ ریکارڈنگ چڑھی پھر دی ہے کہ نہیں؟ او دلیا جنہ بندے مرائے تے کم یہودیت دا کیتا، مرا کے اتو اقرار کیتا کہ ساری تباہی لوائیے، مطالبہ ایک بھی پورا نہیں ہویا، او تے تیرے نزدیک ہیں مجدد تے رسم شبیری والے، تو ہن میں تیرا والد نہیں کہہ سکتا مینوں غیرت آؤندی، میں اپنا ماموں آکھاں، میں اپنا شیخ آکھاں، میرے شیخ مکرم نے کفر دی آنکھ چ دلیا گل کرنا انج سکھایا، اے ہوئی خادم مریا لگنا میرے گوڈیاں نو آن کے پھڑدا ہوندا سی جمعہ پڑھا کے، میرے کول شعر سکھے، میرے کول تقریر سکھی، میرے کول اکھ چکھ پا کے گل کرن دا جذبہ سکھیا۔ او دلیا تا کر کے تیرے ورگا سور مینوں جس مرضی پیو نو بھونکے مینوں بھونکے بھونک پیندا ہے، لیکن خادم کبھی میرے خلاف نہیں بولیا، اونوں پتہ سی ایتھوں ہی تے لبی ہر سے۔ کتوریا میں تیرے پوچھنا تو کہنا پیا فرسودہ نظام چوں میں نکل گیا تے شبیری نظام آ گیا، تے جیڑے اس نظام دا جنوں وڈیرا سمجھی بیٹھا ہے وہ پیا آندا ہے اصل اتوں ہی سیکھے۔ ایک لفظ میرے خلاف نہیں بول سکیا خادم، تو تھلیاں تے لعنت پئی کھڑی، ایک کنجر اپنے پیو دے بھی نہیں، پیو دے ہون تے کنجرو پیو جے دی عزت کردا تساں نہیں کردے، پھڑے لعنت۔ اور جڑا پیو جنوں پیو وڈیرا سمجھے نا، جڑے او دی عزت نہ کرن انہاں نوں کہندے نے حرام دے۔ ڈاکٹر اشرف بیٹھا، میں پتہ نہیں کنی تھا وہ بول چھڈیا، وہ نہیں بولے۔ تیری جماعت ہری بھی تھلے، جتی بھی تھلے، اساں حضور دے جوڑے پاک دا صدقہ کتھے ہونے ہیں، کتنے ہونے اتنے ہونے یا تھلے؟ تو صرف اپنے تو پوچھتا رہو۔
دلیا سانو دشمن آگے دشمن جاندا ہے انہاں تھلے رہن دا ول سکھیا ہی نہیں اے جدوں بھی رہندے نے اوتے ہی رہندے نے اور انشاءاللہ او لگڑیا او لگڑو اساں اوتے ہیں اوتے رہاں گے کیوں ساڈا شیخ عرش مولا دا راہی ہے انگریزی نظام انگریزی تعلیم سے موتردا رہا ہے ساری زندگی سانو بھی وہی ول سکھا گیا ہے اللہ دے فضل نال تھلے پین دا طریقہ تینوں آوندا ہے سانو نہیں آوندا اساں دے اوتوں کھلو کے صرف پونڈ کٹنا جانتے ہیں اقبال کی ایک بات کرتا ہوں خادم بہت پڑھتا سی اقبال اقبال فرما گیا تیری حریف ہے یار سیاست افرنگی مگر ہے اس کے پجاری فقط امیر و رئیس تیری حریف ہے یار سیاست افرنگی مگر ہے اس کے پجاری فقط امیر و رئیس بنایا ایک ہی ابلیس آگ سے تو نے بنائے خاک سے اس نے 200,000 ابلیس جدا شیر تینوں کڈیا تیری زبانی پہ گل کرنا جے شیر نے تینوں فرسودہ نظام خانقاہی تو کڈیا تے شبیری نظام شامل کیتا ہے وہ اقبال او دا شیر تو آپ پڑھیا ہی نکل کر خانقاہوں سے ادا کر رسم شبیری بڑوی دا میں اسے اقبال دا شیر پڑھیا نظم پڑھی بند پڑھیا اقبال کی فرماندا ہے اے اللہ ووٹاں والی سیاست تیری دشمن تیری مقابلے وچ تیرے مقابلے چ ووٹاں والی سیاست تیرے دشمن انہاں تے لعنت جڑے آکھدے نے ووٹ اسلام دا ہے کتے دیا پترا تو آکھنا اسلام دا اقبال کہندا تیری حریف ہے یا رب سیاست فرنگی سیاست اللہ یہ تیری دشمن مگر ہے اس کے پجاری فقط امیر و رئیس یہ دے پجاری صرف پیسے والے نے سرمایہ والے نے کیونکہ یہ جوا ہے یہ نال پیسہ آوندا ہے ارب لاؤ تے 2 ارب 2 لاؤ تے 4 جن مرضی لاندے جاؤ کماندے جاؤ اقبال فرماتا ہے یہ دے پجاری امیر و رئیس نے اگلی گل سن آندا ہے پروردگارا تو تے اکو ابلیس بنایا سی اگ وچوں اس ووٹاں والی سیاست نے لکھاں ابلیس بنا دتے نے مٹی وچوں
میری گل تے غور ہوئے، میری گل تے غور ہوئے، او جے سیاست وچ گیا ہے، جیڑی سیاست وچ لوندا کوڈو گیا ہے، ووٹاں والی سیاست اقبال آخر وہ سارے ابلیس بیٹھے ہیں۔ مبارک ہوئی کنجرا وہ بلیاں دی صف چ نکلے یا ابلیساں دی صف شامل ہوئے، جے نکل کر خان کاہوں سے جے او شیر اقبال دے جے میں شرح کیتی ہے اے بھی شیر اقبال او کنجرا خسرے ہو میں مسکین نو نہ چھیڑو، پھر بھجدے جے سیٹی ڈی ول فوجل آدھے جے چشتی جے بولتا رہا ساڈا ووٹ نہیں لبنا۔ تیرے ذہن نظریے دے مطابق تیرے پیو دا نظام سی فرسودہ پرانا تے گندا خانقاہی شیرا اتھوں نکل گیا ہے تیرے بزبان تیرے بقول، لیکن اگوں کنہ وچ شامل ہوئے ہیں وہ ہن اقبال تو پوچھ وہ کہندا ابلیساں دا ٹولا ہے ہور کی کنہ دا ٹولا ہے؟ تیرا پیو تو باغی ہونا بہت ضروری سی، کیوں تیرے پیو نال ابلیس دا کی تعلق؟ تے کنجرا تو سا ابلیسڑی نگڑی گئی، تو ابلیسڑی وچ حضرت صاحب دے اس مبارک صفا دے وچ شامل ہے، تقدیر نے گوارا نہیں کیتا، انہیں آخیا نکلو ابلیس تو چل بنایا ایک ابلیس آگ سے تو نے بنائے اس نے خاک سے 200,000 ابلیس، نکل اللہ کے ولیوں کی سب سے اخرج انک رجیم، مینوں آکھن دے ابلیس بنیا بابے آدم دا دشمن، رب نے آسمانوں تو کڈ ماریا تے اے کنجر بنے حضرت صاحب دے دشمن، او اللہ نے حضرت دی قطار چ کڈ ماریا۔ میں دیکھنا دلیا تینوں کیڑی چھان دیندی ہے، چھان کیڑے پرچھاویں تھلے تو سکون لینا، کوڈوا گندا کنجرا بڑوی کمینے میرے حضرت نے 1.25 لاکھ نبیاں دی ستی سنت نو زندہ کیتا ہے۔ دسو کیدی ضرورت ہے وڑ جانا سکول کالج دے وچ کلیا، 80 سال دا بابا ہے، سائیکل سوار ہے، کوئی نال کوئی نہیں، ماسٹراں نوں آکھنا، انہاں آکھنا بابا جی کیویں آئے جی میں علماء دی زیارت کراں، انہیں آخنا اگوں ہوتے باندر بیٹھے، انہیں آخنا بابا جی مذاق کر دو اسی تانوں علماء دسنے آپ فرماندن خیر نہ مرادا باہر تے علم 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 لکھی بیٹھے، دیواراں کالیاں کیتی بیٹھے، اندر جاہل بیٹھو۔ کوڈوا لکھ لعنت تیرے جمن دے،
میرے حضرت صاحب فرماندے ہون گے بغیرتا کی میں کی کر کھنا اپنے اور آپ پھر عام ایک گل فرماندے سن کہ میاں اتے فرمانا یار باہر تے لکھی کھڑے ہو ال علم نور ال علم نور اندر بیٹھے سارے سور پھر اتوں فرمانا باہر تے تواڈے شاگرد تواڈے علماء دی زیارت کیتی ہے پولیس والیاں دی ہاں جی فلانے فلانے دفتر زیارت کر کے آئے ہیں اصا آخیا ماشاء اللہ ایڈے با عمل لوگ اتنے بیٹھے ادھر بھی تو ویکھیے تیار کتنے ہو رہے ہیں کافر لانتیا جی یہ سنت شبیری نہیں تو کافرہ ہور کیڑی پر اے سنت وہی شبیری یہ نعوذ باللہ کیڑی شبیری سمجھتے ہیں وہی خسرا لڑ پہ چودھری بندے مرا کے گھر جی کی آخنا بھن دیو ووٹ لڑیے لے جاؤ تسی یار تسی اس طرح کرتے رہو بندے مارو ہوں تو جی چڈنا تو چھٹن واسطے تو تمہیں لکھانا پینا اسی بلیک نال تعلق نہیں رکھتے وہ سر کدو رکھنے اسی تو بھابی چھٹے لعنت تیرے مجاہداں تے جنہیں بھابی لکھا لکھا کے جان چھڑائی پولیس جو پھڑن گئی ہے نا تو نہ اندروں آواز باہروں آواز دیتی ہے نہیں اندر بھابی واسطے نہیں دلیا یہ رسم شبیری نہیں کہندے یہ رسم خنزیری رسم شبیری نہیں ہاں مفعول قلتبان تین میں ایک چیلنج کرنا تو تیرے بلیکیے بنتے نے شبیری سانو آدھے نے یزیدی لے ہوں اپنی شبیریت تے یزیدیت ہونا ہی آ کے ویخ لا میدان لا لینے تساں فوج تے پولیس نو آخنا چشتیاں دا تے ساڈا بولن وچ مقابلہ ہون لگا ایک دوجے دے خلاف بولنا تساں وچ نہیں ہونا لے آ گو تے گو دا میدان ہفتے وچ نہ دس دیاں سی ڈی نو مامے تسی بناؤندے ہو او فلانیو بچاؤ بچاؤ لکھ لعنت بندے شبیریو او کافرو جو دلیو تہاڈا امام شبیر نال کوئی تعلق نہیں تسی تے یزید دا گو نہیں بن سکتے اگر حسین پاک دے دربار دے کتے بیٹھے ہیں اسی بیٹھے ہیں چشتی سونا نظر دانے
نہ ہردائے گل شیرا وانگو کردائے نہ ڈر مینو بہت جلال آیا غصہ آیا اس گل سے کہ کافرا تو میرے حضرت صاحب کے طریقے نو آخی فرسودہ بڑوی دا یہ شخصیت پاک اقبال جیسا کلندر اج ہوندا حضرت صاحب دے مریداں وچ بیٹھا ہوندا کہندا جی او فقیرا ٹھیک ہے لکھ تے میں بھی گیا تے بڑا کچھ لکھیا ہے پر اے بیان کرنا تے جگ نو دسنا تے سنانا تے میرے اگوں بھی 10 ہاتھ ود کے سنانا یہ تیرا ہی کم ہے ایتھے اقبال رہ گیا پیچھے ہاں دلہ رسم شبیری کی ہے رسم شبیری کی ہے آئین جوان مردہ حق گوئی بے باقی آئین جوان مردہ حق گوئی بے باقی اللہ کے شیروں کو آتی نہیں روباہی ادھر ویکھو ادھر ویکھو اس گلے تے میں سوال کرنا تے سارے بلیکیاں دے سوال کرنا جواب دے دے میرا نک وڑ گیا شبیر حق کافرہ سورہ امام شبیر دا نام بدنام کرنا کتیا خنزیرہ میں کوئی گل کرن لگا توجہ اللہ اکبر شاہ جی سنو میرا دوست گل کر لگا ہاں سوال کر لگا گل دینی چاہیے سی میں سوال کر لگا سا بار صورت دوستو اللہ اکبر
حضرت صاحب قبلہ نے اللہ اکبر آئین جواں مرداں حق گوئیو بے باقی امام حسین پاک دا اس سبق گل حق دی منہ تے کہنا لانتی تے کول آخی نہیں جاندی خادم اگلے نے کوئی نواں نظام نہیں پیش کیتا جڑا پرانا انگریزی نظام سی انہوں اپنایا یہ ادھر مدغم ہویا ہے یہ ادھر شامل ہویا ہے وہ ادھر شامل نہیں ہوئے گل میری سمجھ آ جائے حکومت تو کچھ چھڑا کے حکومت تو یہودیت چھڑا کے تے انہیں اسلام دتا ہوئے تے انہیں اپنایا ہوئے تاں آکھو وہ جو نظام حکومت رکھتی سی یہودیت دا انہوں انہیں اپنایا ہے لکھ لعنت تیرے تے پھر شبیری کا دی ہوئی یا تے کوئی نمی شاید دن دے جی تسی آخو کہ جی مولوی ووٹاں چ آ کے کنجرو تو پہلو مولوی ووٹاں شکر میرے گل یاد آ گئی ادھر شاہ جی بڑے شبیری نے مینو ایک سوال کا جواب دے دیں جسلے ممتاز قادری نو پھٹے لایا گیا ممتاز قادری رحمہ اللہ وغفر اللہ نو جدوں شہید کیتا گیا ہے اس تو بعد لبیک نے عروج پکڑیا بلیک نے عروج پکڑیا گنجیاں نو جگہ جگہ تے گستاخ رسول تے کافر ہون دے نہ فتوی دیتے جڑا لاہور دا دھرنا سی اس دھرنے دے وچ افضل قادری نے ججاں نو ایک جرنیل نو گنجیاں نو کافر آکھیا جگہ جگہ تے گستاخ رسول آکھیا کیوں آکھیا عاشق نو پھٹے لائے ایک گل تواڈے ہے ذہن وچ کہ نہیں نواز شریف مرد آباد مولانا صفدر صاحب کہہ رہے ہیں مری روڈ دے میں خود پڑھیا روڈ دے لکھیا سی نواز شریف مرد آباد کیوں مرد آباد کے گستاخ رسول ہے اچھا تے لنگڑیا جے ہاتھوں مٹھائیاں کھانا ہے یہ ظہیر شاہ کیا انہیں ریکارڈنگ محفوظ نہیں انہیں آخیا یزید بھی مسلمان ہے نواز شریف بھی مسلمان ہے پیپل پارٹی بھی مسلمان ہے سارے کلمہ پڑھتے ہیں سارے مسلمان نے یہ آخیا کہ نہیں لکھ لعنت تیرے مجاہدین دوتے جٹ تو پہلا گستاخ رسول ہے جٹ تو بعد وہ عاشق ہے وہ مسلمان ہے سارا کچھ ہے لعنت تیرے اس تازہ نظام ہوتے ہم اسی فرسودہ نظام کے قائل ہیں جیڑا زبان تو گل کڈاوے تے پھر آخر پھر اتر جائے گا انشاءاللہ گل نہیں پھر لگی دلیا کافرا لوڈیا اللہ دے فضل و کرم نال بیٹھے
جو کہہ دیتا ہے سو کہہ دیتا ہے، جتھے کلا ٹھوک دیتا ہے وہ تیری چولی چو نکلنا نہیں۔ گڑوی دا جواب دے ہوں، تو بھی دے تو بھی سارے دین۔ پہلو آخیا سی گستاخ، پھر آخیا جی مسلمان۔ گستاخ نو مسلمان آخر والا خود کافر گستاخ ہوں یا نہیں؟ کہ وہ دی شریعت بنائی جی۔ میں منہ نہیں سی لاؤنا لیکن یہ کتے والی بھوک نہیں۔ اور سنو اوئے 2 منٹ وقت دیتا ہے بلیکیاں نے اپنے میلے تے، بلیکیاں نے نا اپنے میلے تے 2 منٹ وقت دیتا ہے شاہ جی۔ اس 2 منٹ دے اندر یا مینو بکواس ماری سی استاد تے یا تریفاں دے پل بننے سو خادم دے، پیو دا نام ہی نہیں سنیا۔ اے لکھ لعنت تیرے جمن دے، لکھ لعنت تیرے جمن دے، حق کنجرا پیو دا نام ہی نہیں لے رہے۔ گندا تو میں ہاں، پیو تو گندا نہیں سی۔ دلیا میری دشمنی حضرت صاحب دی وجہ نال پوری دنیا چ پی گئی کہ نہیں پئی؟ حضرت صاحب میں دین دسیا، لیکن دسیا تو انہوں نے پیچھے میں نہ ہو کے ترے مقلد رہا میں جگ دشمنی بن گئی۔ اور دلیا جگ میرا دشمن ہے۔ میں حضرت صاحب دا نام چھپانا تے جتھے رہا کوئی ایسی تھان نہیں ہونی جتھے ذکر نہ کیتا۔ میں کسی گندے نو منیا نہیں، جس چنگے نو ویخ کے پورا پچھان کے منیا میں وہ نہ چڈا۔ اور کنجرا کوڈوا تیرے ٹبر دی ٹٹی نکلتی ہونی ہے، ہو دنیا دشمن ہو گئی، پنج ہو جائے گا، چشتی ہو گستاب نے آ کرا دیتا تے وہ کرا دیتا تے ادھروں بچ جاؤ تے ایں تھلے لک جاؤ، لنگڑیاں دے تھلے لنگڑا وڑ جاؤ تاں جا کے بچو گے۔ لکھ لعنت تیرے تے، اللہ دے فضل و کرم نال اسی تینوں اسی حال چ بچ کے وکھاواں گے۔ بچ کے وکھائی بھی بیٹھے، بچ کے وکھائی بیٹھے ہیں۔ میں اپنی زندگی گزاری بیٹھا 55 سال دا ہو گیا اتنے ہوں کہڑا میرے دن جیون دے میں فخر نال رہا، فخر نال مرنا ہے۔ گندے کتے آنگو تیرے ورگے لوسی لوگ لچرا وانگو مرنا مینوں نہیں آؤں۔ اور کنجرا پیر نبی پاک نے فرمایا العرق دساس، اور چنگی ماں نال رشتہ کریا جے چنگی بڈھی نال ماں رگ کھچ لیاوندی ہے مامیاں دی۔ حدیث ہے العرق دساس، رگ چھک لیاوندی تیرے مامے دا خون تینوں گندا کیتی کھڑا ہے۔ حضرت صاحب کا خون تو آئی خدا سچی دسو تھی اسی سارے چوہے نہیں سن؟
پولیساں دے حکومتاں دے طاقتاں نو ویکھ کے پھوسیاں نہیں سن نکلدیاں اللہ نے وہ وقت دے دیتا ہے کہ چند دن پہلے کی گل ہے بابو صاحب انٹرچینج گڈی روکی پولیس والے چیسی ویکھن لگ پے میں کہ یار ادھر آ کے میں دسو وہ ادھر آئے پچھو ایک پولیس والا بھج گیا اور دلیا آ لنگڑا گانڈو بھج کے آئے وہ جڑی عزت جڑی ہوئے وہ ظاہر کرنی چاہیے وہ بھج کے آیا پیچھے پولیس والا ویخ کے میرے کہ چشتی صاحب السلام علیکم اور پچھا ہو یار ایک کوئی تو بندہ ہے جڑا دنیا دی کفر دی اکھ پا کے گل کرنے والا ہے جاؤ چشتی صاحب جاؤ لکھ لانا تے کنجرا پولیس منی کھڑی ہے کہ اگر دنیا کفر دی اکھ پا کے گل کرنا جانتے نے یہ چشتی جانتے نے وہ کنجر کہتا فرسودہ نظام ہے لکھ لانا میری تازگی کے لعنت اس فرسودہ کی طرف تیری تازگی کے لعنت میرے اپنے حضرت صاحب کا دفاع کرنا پڑ رہا ورنہ تیرے جیسے موزی کتیاں دا نام میں زبان تے لینا گوارا نہیں کرتا غیرت میں نے ایک کتاب چاہیے سی ایک کتاب میں نے چاہیے سی مولانا محمد ہاشم ٹھٹوی رضی اللہ تعالی عنہ کشف الغطاء ٹھٹھے دے بہت بڑا امام گزرے ٹھٹھا سندھ کتاب چاہیے سی مسئلہ یزید کے حوالے انہوں نے لکھے ہے آخر دے اندر تغلیق التکاکین تعطیل المدارس والاسواق وتغلیق الاسواق حرام محرمہ دے دن چھٹی کرنی ہے مدرسے اور بند کر دینی ہے دکان بازار حرام ہے اندر پہ میرے کو کتاب میں سمجھو لکھ سوا لاکھ خرچہ کیتا ہے اس کتاب دے صرف لیا کتھے کتھے لبائی کتھے کتھے لبائی کدے کول سی خیر پور سندھ ایک دیوبندیاں دا بہت بڑا اتنے عالم وہ کولو کتاب سی سارے ساتھیاں میرا دسیا جا کے جی اس طرح کتاب چاہیے انہیں آخیا دسیا تعارف کرا انہیں آخیا مفتی صاحب سے افکار سے ہم متفق ہیں یہ کتاب حاضر ہے اگر کوئی اور بھی کتاب چاہیے تو ان کو ہماری طرف سے دعوت دینا ہم حاضر ہیں کوٹو کنجرا دلیا اور دلے میں جنوں ویکھیا ہی نہیں پتہ نہیں وہ کون ہے مفتی کی نہیں پیغام خدا کا جو سچا سنایا جتھے جتھے پہنچے ہے دشمن بھی منی بیٹھا ہے سجن بھی منی بیٹھا ہے وہ آندے نے کہ اگر دین ہے سچا تو یہ ہوئی ہے تو پتر حضرت صاحب کا کہندا ہے یہ فرسودہ دے پرانا نظام ہے لکھ لعنت تیرے نویں تے سانو اللہ پرانا مبارک کرے مینو رولن کی عادت نہیں مینو حضرت صاحب ایک گل فرمائی بار بار فرماندے سن میاں حق والے نو سکون ہوتا ہے
کی فرماندے سن تساں بھی سنیا ہونا ہے آپ کئی بار فرماندے سن میاں حق سچ نو سکون ہوندا ہے ہمیشہ بے قرار ہوندا باطل فرمایا حقہ بکھا کے نا حقہ اگر جنگل وچ کوئی بندہ بیٹھا ہوئے نا 10 بندے اتھے اکٹھے تھی ویندے تے فرمایا ہوے دین سچا تے بڑا رلن دی لوڑ ہے قسم و ذات دی کر کے کہنا شاہ جی نہیں کیتا میرے حضرت کوئی مائی دلال نہیں کہہ سکتا کسی پیر دے بوئے تے گئے ہو کسی پیر دے دروازے تے گئے ہو کسی جماعت دے بوئے تے گئے ہو ساڈے نال لگو فلاں فرمایا میاں ساڈا کام دین پہنچانا اساں پیغام دے رہے ہیں جڑا سن گئے آ جاوے تے بس سانو بے قراری نہیں بے قراری لوکاں نوں ہونے اسی اللہ دے فضل و کرم نال رج کے بیٹھے ہیں سانو نہیں ویکھو کہ کسے دے بوئے تے رلدا مینوں وقت یاد ہے جس لیے میں پہلی بار جیل وچ گیا شیر ربانی مسجد مولانا مفتی مظفر اقبال صاحب اچھی مسجد بھاٹی والے آئے نال سرفراز آیا نئیمی سرفراز میں اندر نو وارد تھا لاہور کوئی ناواقفیت نہ گل بس اتھی آ کے گل جی کی تھی جیل چلے گئے یہ بندے آئے دونوں مولانا مظفر اقبال صاحب بہت بڑے نیک سالے بندے سن وہ سرفراز نال لے کے آئے انہوں نے یہ افواہ پہنچ گئی سی کہ بندہ اس طرح سچ گو حق گو بندہ ایک ہے انہوں حضرت صاحب نے آن کے عرض کی تھی اگر چشتی صاحب دے واسطے کوئی مدد دی لوڑ ہوئے تو دسو ہوں دیکھ میرے حضرت صاحب او کوڈوا ہاتھ دلیا کوڈوا بھوکے ہاتھ دلیا رلدا پھرنا ٹکر کتے ہڈی دی خاطر رلدا پھرنا پڑتا حضرت صاحب کے بلا فرماندے نے صحیح اگر کوئی مدد کرے سی اسا رکے سو کہنا تے مدد دا آخ سو بھی کہیں کو کہنا اسا کسی نو کہندے نہیں مدد کرو تے جے کوئی کرے گا تو روک دے نہیں کیا سونی گل ہے ہائے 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 آخدے کیوں نہیں خدا دا دربار اکو دا پھڑیا ہے اونوں ہی آکھاں گے جڑی گل آکھاں گے کسے ہور نو کیوں آکھیے تے روک دے اس واسطے نہیں خدا اے نہ آکھے تو متکبر ہو گئے وہ جو آئے بیٹھے تے انہاں نوں نیکی کمان دے دلیا پیو والی کوئی گل تے تینوں اساں پھر بھی گوارا کر لیں تیرے اندر ایک بھی نہیں لکھ لعنت انہاں کنجراں دے جڑے حضرت صاحب دے مرید ہو کے تیرے ورگے کنجر دے گوڈیاں بیٹھے نے او میں انہاں حرامیاں نوں پوچھنا حرام دے کادے واسطے مرید ہوئے سو حضرت صاحب دا ہاتھ مبارک خراب کرنا سی دلیا تو پلیتا ایڈے وڈے غیرت والے مرد دے ہاتھ وچ ہاتھ دے کے ایڈا گندا بننا سی دلیا ایڈی چھتی انہاں نوں چھڑنا لنگڑے ادھر ادھر تے تسی پہلو ہی سو دفے رہندے ضرور حضرت صاحب تانوں سدیا سی بے غیرت کتے مینو یاد ہے قسم ذات بھی کر دیا نا اکرم کھنڈا صاحب فوت ہو گئے پنڈی سٹاف اسلم صاحب مسجد والے انہوں کا پڑھوائی
میں چھوٹے حضرت صاحب وڈے حضرت صاحب انہوں کے گھر گئے. حضرت صاحب کے اگے شیشے والا میز رکھا, اتنے شیشے کا بہترین سونا جا جگ انہیں رکھا پانی والا گلاس بھی. اگوں میں اتنے بیٹھا ادھر چھوٹے حضرت صاحب آپ نے نا جلال لال سرخ انج پھڑیا گلاس, فرماندے نے ہر کہیں کوئی سامان کافر کہتے ہیں. اکرم کھنڈا صاحب بہت ہو گیا. اس لیے جڑے دو بندے بیٹھے سی میں تھا حضرت صاحب چھوٹے جدو تو سامان کے پیچھے کافر کھڑے لکھ لعنت دلے گھر دے اندر جاؤ تو گوں تو سوائے انہوں نے لبھی شے کوئی دین تمہیں ایک ذرا نہیں لبنا پاس. اوتھے بھانڈے پے نے, اوتھے ہلکے بھانڈے پے نے, گوں دا اوتھے برتن پہ فلانا کھاؤ گوں کھاؤ لے کھاؤ گوں کھاؤ. قسم خدا دی کر گیا نا بیڈ پے نہیں فلاں لکھ لعنت تواڈے جمن تے کنجرو دلیو خنزیرو. قسم خدا دی حضرت صاحب چھوٹے وڈے ہوں بھی چھوٹے حضرت صاحب کو جاؤ کیوں ہوئے وان دی منجی آپ بیٹھے ہوں پے ہوں ہی چودو بدنام کیتا جے دین نو تے ہی چو دلے لانتی اصولو. دعا کرو اللہ جل شانہ. میں پھر معذرت نال عرض کرنا میں ذکر نہیں سی کرنا اپنی محفل یہو جہ خنزیراں دے ذکر نال خراب نہیں سی کرنا, لیکن مینوں حضرت صاحب دا زخم انہیں مجبور کر دیتا ہے کہ خنزیرہ انہوں نے کہہ رہے ہیں کہ وہ پرانے خانقاہی نظام ہوئے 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 دھی چودہ کہڑے سورا نو سامنے لے آندا ہی جڑے سورا میں منہ وکھان چوکے نہیں, جنہوں تو قائد راہبر بنائی کھڑے سورا منہ وکھان چوکے نہیں. میرے حضرت صاحب ولیاں دی صفت بیٹھے عمر مجددین دی صفت بیٹھے عمر تے ہر ایک فخر نال آکھے اجیو فقیرہ نام زندہ کیتے حق ادا کر. میں قسم خدا دی کر گیا نا اے حضرت صاحب دا گندا ٹبر نہ ہوندا آج انقلاب ہونا. خنزیر نے ایسے ایسے گندی غلاظت کوڑی لوکاں دے. اساں جو جذبہ بیان نال دیواندے سن وہ سارا جذبہ ایک کتے اپنے خنزیر کرتوت نال ختم کر دیندے سن. کسی دی دھی بہن نے گھر جانے تو دین تو باغی ہو کے آ جانا. انہاں کنجراں نو ویکھنا یا انہاں نو لونڈے بازی یا ٹچ موبائل تے ایا کار لانتاں بوتھے دے پئیاں. کدی فلانے ماں دے ہوٹل دے بیٹھا کدی فلانے ماں دے ہوٹل دے بیٹھا اسے کام وچ مصروفیت رہی. وہ لوکاں ویکھنا انہاں آکھنا حضرت صاحب دی نسل ایندی ہے